سونے مدنی نو مونڈیاں تے چایا تے اوکھیاں چڑھائیاں چڑھ کے ہر مشکل ساتھ نبھایا تے اوکھیاں چڑھائیاں چڑھ کے سونے مدنی نو مونڈیاں تے چایا سونے مدنی نو مونڈیاں تے چایا تے اوکھیاں چڑھائیاں چڑھ کے ہر مشکل ساتھ نبھایا تے اوکھیاں چڑھائیاں چڑھ کے اوکھی رات ہجرت والی امانت رب دی صدیق سنبھالی امانت رب دی صدیق سنبھالی بن کے امین دکھایا تے اوکھیاں چڑھائیاں چڑھ کے ہر مشکل ساتھ نبھایا تے اوکھیاں چڑھائیاں چڑھ کے سونے مدنی نو مونڈیاں تے چایا سونے مدنی نو مونڈیاں تے چایا تے اوکھیاں چڑھائیاں چڑھ کے ہر مشکل ساتھ نبھایا تے اوکھیاں چڑھائیاں چڑھ کے 3 میل دا سفر تے منزل بھاری صدیق ہے بنی یا نبی دی سواری صدیق ہے بنی یا نبی دی سواری ہنس کے قدم ودھایا تے اوکھیاں چڑھائیاں چڑھ کے ہر مشکل ساتھ نبھایا تے اوکھیاں چڑھائیاں چڑھ کے سونے مدنی نو مونڈیاں تے چایا سونے مدنی نو مونڈیاں تے چایا تے اوکھیاں چڑھائیاں چڑھ کے ہر مشکل ساتھ نبھایا تے اوکھیاں چڑھائیاں چڑھ کے پتھر نو کیلے پیراں چ لگ دے صدیق تیریاں وفاواں تو صدقے صدیق تیریاں وفاواں تو صدقے کہیں موڑ اتے نہ گھبرایا تے اوکھیاں چڑھائیاں چڑھ کے ہر مشکل ساتھ نبھایا تے اوکھیاں چڑھائیاں چڑھ کے سونے مدنی نو مونڈیاں تے چایا سونے مدنی نو مونڈیاں تے چایا تے اوکھیاں چڑھائیاں چڑھ کے ہر مشکل ساتھ نبھایا تے اوکھیاں چڑھائیاں چڑھ کے پہل غار صفا چکرے ساں وت محبوب کو جھولی پیساں وت محبوب کو جھولی پیساں واسطے میں چل کے ہاں آیا تے اوکھیاں چڑھائیاں چڑھ کے ہر مشکل ساتھ نبھایا تے اوکھیاں چڑھائیاں چڑھ کے سونے مدنی نو مونڈیاں تے چایا سونے مدنی نو مونڈیاں تے چایا تے اوکھیاں چڑھائیاں چڑھ کے ہر مشکل ساتھ نبھایا تے اوکھیاں چڑھائیاں چڑھ کے میں ساتھی ہوں سفر حضر دا طیب سونے نبی سرور دا طیب سونے نبی سرور دا یہ جملہ صدیق دہرایا تے اوکھیاں چڑھائیاں چڑھ کے ہر مشکل ساتھ نبھایا تے اوکھیاں چڑھائیاں چڑھ کے سونے مدنی نو مونڈیاں تے چایا سونے مدنی نو مونڈیاں تے چایا تے اوکھیاں چڑھائیاں چڑھ کے ہر مشکل ساتھ نبھایا تے اوکھیاں چڑھائیاں چڑھ کے